What your problem? پیپا چربی دا تیرے چ تے توں انج کرن ڈیا۔ دھیان کر، میں وہم برداشت نہیں کردا ہوندا، میں منٹ چ ویکھ لیندا ہوندا ای تے۔ ہاں جی، مولوی جدوں کرسی تے ہووے نا، بادشاہ ہوندا ای۔ ہاں جی، میرا چن، اوہ بعد چ وکھری گل اے، گڈی اگے کھلو کے ویہندے رہی دا، کدھروں کسے آؤنا اے۔ سچی گل، میرے کول سدھیاں گلاں ہوندیاں اے۔ جدوں مولوی کرسی تے ہووے، اودوں پتر سکندر ہوندا ای مولوی۔ میرے چن، تیری کٹنگ ویکھ کے نا مینوں تینوں انعام دینا پینا اے۔ لے پھڑ، لے پھڑ انعام۔ لے ایہنوں دے سو یار۔ اوہ نائی نوں دینا جنے تینوں ایٹم بنایا اے۔ ہائے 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 ہائے، کوئی حال اے؟ قسم اللہ جاندا، پرانے وقتاں کھوتے انج منی دے سی۔ کھوتے انج منی دے سی۔ تے جیویں ہن منڈے منی جاندے۔ اچھا، فیر کہندے نیں اوہ فلانے انگریز نوں میں ویکھیا اے، اوہنے انج دی کٹنگ کرائی، مینوں انج دا بنا دے۔ ہاں جی، فیر دوسرا آہندا اے، مینوں انج دا بنا دے۔ ہاں، میرا چن، میرا مکھن۔ ہاں، لو you, love you چن، لو you. اللہ عمر چ برکت پائے۔ توجہ بھئی، ہن چھوڑو گلاں یار، سٹیج تے ہن گلاں نہ کرو۔ جاں تے اوتھے باہر جا کے گلاں کر لوو۔ کر لو، کر لو، گلاں کر لو۔ اینے بیٹھے جے، میں تہانوں موقع دتا، 2 منٹ کر لو جیہڑیاں کرنیاں، فیر میں کراں گا۔ ہاں جی۔ بھئی ہن سنو بہہ کے، اک بندے دی سنی دی اے۔ میں ایڈی دوروں آیا ہاں، میں ایہناں نوں کہیا سی بھئی میں اوہ آشیانے چ جلسہ کر آواں تے اونا چر نوں سارے نعت خواں بھگت لین گے تے فیر میری واری۔ کہندے، نہیں، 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 آ جاؤ، مولوی مک گئے نیں۔ تے میں اوتھے کنی دیر بیٹھا رہیا، مکن والی قوم نہیں گئی۔ ایہہ قومی اسمبلی دی کرسی نہیں گی کہ جیہدے توں لاہن واسطے وی نوکر چاہیدا، بٹھاؤن لئی وی نوکر چاہیدا۔ میں ویکھیا اوہ کرسی گھماؤن لئی وی وچ اک غلام کھڑا ہوندا، جیویں کوئی بادشاہ بیٹھا ہوندا اوتھے۔ ہاں جی پتر، چھڈ دے موبائل دا مولوی کھیڑا۔ اوئے چن، چھڈ دے یار، نہ گھما۔ گل سن میری۔ نہ میرا چن، توں گل سن۔ انج نہ کر، ہن گل سنی جا، رہن دے۔ آہ اینے کیمرے لگے نیں، اوہدے چوں لے لویں۔ میرا چن، میری ماں، لو you, اللہ عمر چ برکت پائے۔ میں تہاڈے نال پیار کرنا اے تے مینوں نہ ستا۔ اللہ جاندا حکومت غریباں نوں ستا رہی اے، توں مولوی نوں ستا رہیا، میرے کول تینوں کی لبھنا؟ میرا چن اے، اللہ عمر چ برکت پائے۔ میں چناں نال پیار کرنا اے۔ اونج میں تد چناں نال، مینوں بندے آہندے، مولوی جی، تسی سانوں لوکی چن کیوں کہندے؟ میں کہیا، حکومت نے چن چاڑھ کے تہانوں گرہن لا تا تے میں تہانوں چن وی نہ کہواں؟ ہاں جی، چن چاڑھیا اے، 150 روپے آلو ہو گئے نیں۔ سچی گل اے، ایہہ چن ای چڑھیا اے۔ ہائے ہائے ہائے، آہندے نیں جی بڑا نیک پاک امیر المومنین حکمران اے۔ اللہ کرے ایہو جیہا حکمران ہر ملک نوں دوے، اوہناں دا وی بیڑا بہہ جائے۔ کوئی آلو 150 اودھر وی ہو جان۔ ہاں، سارے برابر ہو جان، سارے برابر۔ تسی ایتھے آؤ نا میرے قریب، پتر بہن دے ذرا، بزرگاں نوں بہن دے دے۔ ہاں جی، قریب آ جاؤ۔ ساڈے نعرے کاہدے لئی مارنے مولوی تے بعد چ پیسیاں توں رس جاندے۔ میرے کاہدے نعرے نیں؟ میں سدھیاں گلاں کرنا کھریاں۔ سانوں تے تھوڑے گھٹ ملن، سرمد نوں آکھی دا ہور پا۔ کیوں بھئی جی؟ اللہ قبول فرمائے، مولوی مولوی نوں پیسے دوے، ایہہ وی قیامت دی نشانی۔ اول تے پہلوں ای کہواں تے منن گے، بعد چوں تے لوکی آہندے۔ میں کئی وار تقریر کرنا، مینوں لوکی آہندے، مولوی جی، تسی روٹی پہلوں کیوں کھاندے، لوکی تے بعد چوں کھاندے دوجے مولوی۔ میں کہیا، بھائی، اپنے اصول ہوندے نیں۔ کہندا، کیوں؟ میں، بعد چ لوکی اکھاں بدل جاندے نیں۔ تے اسیں پہلوں کم نبیڑ دئی دا۔ اج میں بعد چ کھانی اے، کیونکہ جلسے بہتے سی نا، بہتیاں گھراں دا پروہنا بھکھا ای رہندا۔ تے میں اج بعد چ کھانی ہیگی اے کہ نہیں؟ چلو فیر اوتھے لے آ جا۔